زہرا دا جایا حیدر دا چن زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا لوگو سید حسن چھاڑتے آکو سبحان اللہ زہرا دا جایا حیدر دا چن زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا لوگو سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن حسن ہے پھل سونا چمن رسول دا بے شک حسن ہے پھل سونا چمن رسول دا حسن ہے پھل سونا چمن رسول دا لکھ تے جگر بی بی فاطمہ بطول دا لکھ تے جگر بی بی فاطمہ بطول دا دشمن حسن دے ہن بد چلن دشمن حسن دے ہن بد چلن مرشد ہے ساڈا لوگو سید مرشد ہے ساڈا لوگو سید حسن معاویہ نو بیعت لئی آپ بلوایا آکو بے شک معاویہ نو بیعت لئی آپ بلوایا معاویہ نو بیعت لئی آپ بلوایا بیعت دا ہاتھ آپ حسن پھڑایا بیعت دا ہاتھ آپ حسن پھڑایا ساڈی نہ صحیح چلو سید دی من ساڈی نہ صحیح چلو سید دی من مرشد ہے ساڈا لوگو سید مرشد ہے ساڈا لوگو سید حسن اور حسن معاویہ نو چنیا امیر ہے حسن معاویہ نو منیا امیر ہے حسن معاویہ نو چنیا امیر ہے حسن معاویہ نو چنیا امیر ہے موزیاں دے پیٹ اللہ جانے کہیں پیڑ ہے حسن معاویہ نو چنیا امیر ہے حسن معاویہ نو چنیا امیر ہے موزیاں دے پیٹ اللہ جانے کہیں پیڑ ہے اللہ مقابے اللہ مکیسی زہریلا پن اللہ مقابے زہریلا پن مرشد ہے ساڈا لوگو سید حسن زہرا دا جایا حیدر دا چن زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا لوگو سید حسن حسن معاویہ نو دتی آپ دعوتے حسن معاویہ نو دتی آپ دعوتے کیتی آپ اس دے سپرد خلافت کیتی آپ اس دے سپرد خلافت ابلیسانو ہے اس دی جلن ابلیسانو ہے اس دی جلن مرشد ہے ساڈا لوگو سید حسن زہرا دا جایا حیدر دا چن زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا لوگو سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن صحابہ ساڈی اکھیاں دا اچھی آکو سبحان اللہ سونے دے صحابہ ساڈی اکھیاں دا نور ہے سونے دے صحابہ ساڈی اکھیاں دا نور ہے سونے دے صحابہ ساڈی اکھیاں دا نور ہے حسن حسین ساڈے دلاں دا سرور ہے حسن حسین ساڈے دلاں دا سرور ہے ارشد نے سارے نبوی چمن ارشد نے سارے نبوی چمن مرشد ہے ساڈا لوگو سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن تے مختصر صرف دو شعر فرمائش ابن دی وہ پڑھتے ہیں انشاءاللہ ادھر بن یار صحابہ دا اچھی آپ سبحان اللہ بن یار صحابہ دا بن یار صحابہ
فرض نماز وانگو ہے وے پیار صحابہ دا فرض نماز وانگو ہے وے پیار صحابہ دا ہے پاک جماعت صحابہ دی قرآن حدیث تو ثابت ہے اصحاب دا دشمن لعنتی ہے اعلان حدیث تو ثابت ہے اصحاب مثل دار دی اعلان حدیث تو ثابت ہے اصحاب دا نوکر جنتی ہے اے شان حدیث تو ثابت ہے اللہ کو لوں ڈریا کر اللہ کو لوں ڈریا کر محبوب دیارانوں نا بک بک کریا کر محبوب دیارانوں نا بک بک کریا کر او پاک گھرانا ہے بابا علی ہے در جیندہ عربی سینانا ہے من شیر جلی ہے در حبدار ہے پاکا دے ساڈا پیر علی ہے در حبدار ہے پاکا دے ساڈا پیر علی ہے در 2 منٹ پڑھ گئے نا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام حضرات کو آواز یہ جانا تو نہیں ادھر بیٹھنے کا نا مائک کا اشارہ کر